السلام عليكم ورحمة الله وبركاته. ہمارے استاد شیخ محترم بڑی دور دراز سے سفر کر کے وہ کہاں ناروال شکر گڑھ کا علاقہ ہے وہاں سے ڈائریکٹ ہماری اوٹ برادری کی محبت کے لیے آئے. کہو سبحان اللہ. جو کاری آسین بلو چاہتا ہے نا ایک باری اڈوان چاہو سبحان اللہ سجا ہاتھ چاہو سبحان اللہ سدا سارے سجا چاہو سبحان اللہ. الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبی بعد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سونا جگ تے شاہی امم مایا. میرے نال محبت کرو گے انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا. میں زیادہ ٹائم نہیں لینا صرف میں اپنا حصہ پڑھنے واسطے آیا کیونکہ میں مقامی تہاڈے علاقے دا خطیب ہاں. شیخ صاحب بڑی دور دراز آئے نے. سونا جگ تے شاہی امم مایا ونڈنے دکھیاں دے غم مایا. بیٹی دی شادی دا موقع ہے شادی دا ماحول ہے انشاءاللہ اس ماحول دے اندر ہی میں گفتگو کرنی ہے اور 10 منٹ دے اندر اندر ایک گل مکا دینی ہے. اللہ سونا جگ تے شاہی امم مایا ونڈنے دکھیاں دے غم مایا ونڈنے دکھیاں دے غم مایا زندہ قبرا وچ پیندیاں سن آقا آئے تے بیٹیاں کہندیاں سن کی کہندیاں سن تیرا آمن ساڈے کم آیا تیرا آمن ساڈے کم آیا ونڈنے دکھیاں دے غم آیا. او ایسا سونا آیا اے جدی کل کائنات ریایا اے امت دا بن حاکم آیا. نبی نال ود کی کوئی حاکم دنیا دا ہو سکدا ہے؟ اج دا حکمران موجودہ سابقہ ساری دنیا دے حکمران مل کے میرے پیغمبر دی حاکمیت دا مقابلہ کر سکدے؟ اللہ دے پیغمبر سب نالوں زیادہ یعنی کہ بہترین فیصلہ کرنے والے. آئی حضرات زی وقار غور کیجئے جیڑی بات میں کرنا چاہنا بلا تمید میرے دوستاں دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے متعلق اللہ فرماندے نے البتہ تحقیق تہاڈے کول ایک ایسا پیغمبر ایک ایسا رسول آیا اے فرمایا من انفسکم جیڑا تہاڈیاں جان دے وچوں اے تہاڈی جنس دے وچوں. پہلی گل اللہ نے اے فرمائی کہ او نبی تواڈی جنس دے وچوں آیا ہے. اللہ دے نبی انساناں دے وچوں آئے نے کیونکہ اللہ دی زمین تے انسان سن بشر سن. اللہ پاک نے انساناں دے وچوں نبی پاک نو مبعوث فرمایا عزیز علیہ ما انتم. اس نبی نو تواڈی تکلیف امتی دے پیر تے کنڈا بھی چب جائے نا میرے پیغمبر نو برابر تکلیف محسوس ہوندی ہے. او کیسا نبی ہے میرا پیغمبر امت دا غم خار بن کے آیا ہے. حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. میرا پیغمبر
پیغمبر آرزو مند کس چیز دا سانو ہرس لگائے کہ گڈی لب جائے بینک بیلنس بڑھ جائے مربع زمینہ خرید لیے بینک بیلنس میرا زیادہ ہو جائے جائیداد میری بڑھ جائے میرے پیغمبر نو اکوئی ہرس لگا سی کہ میری ساری امت جہنم تو بچ جائے تیرا بدی جنت مستحق بن جائے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ نے معراج کروائے اللہ تعالیٰ نے اپنی قدرت کاملہ نال پیارے پیغمبر نو معراج کروائی آسمانہ دی سیر کروائی میرے دوستاں دے محبوب پیغمبر اللہ پاک نو چند تحفے لے کے آئے نے اللہ اکبر اپنی امت دی خاطر کہ اللہ تعالیٰ نے پیارے پیغمبر نو 50 نمازاں دا تحفہ عطا فرمایا واپسی دے اندر جناب حضرت موسیٰ کلیم اللہ نال ملاقات ہوئی حضرت موسیٰ کہندے نے جا اللہ دے نبی اے میرے بھائی اللہ دے نبی جا واپس چلے جاؤ اپنے رب کولو نمازاں کٹ کروا کے آؤ تہاڈی امت 50 نمازاں نہیں پڑھ سکے گی اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اپنی امت دی بڑی فکر ہے میری تیری خاطر میرا نبی کئی چکر لگا کے آیا نمازاں کٹ دیاں کنیاں رہ گیاں 5 نمازاں رہ گیاں اللہ اکبر کبیرہ حضرت موسیٰ کلیم اللہ کہہ لگے ایک اور چکر ماری آؤ اللہ دے پیغمبر فرما دے نے اے موسیٰ کلیم اللہ ہن تے مینوں اپنے رب کولوں حیا آندا ہے اپنے رب کولوں شرم آندی ہے رب ذوالجلال نے اعلان فرما دتا سونیا میرے فیصلے نہیں بدلیا کر دے تہاڈی امت نمازاں 5 پڑے گی سواب 50 دا عطا کر دیکھ کے 50 نمازاں رب نے آقا نو ٹوریا دیکھ کے 50 نمازاں رب نے آقا نو ٹوریا موسیٰ نے پھر رب ول آقا نو موڑیا نازک نے تیرے امتی نازک نے تیرے امتی نہ ان بارسین علیمہ دا پیارا تے آمینہ دا چین آقا میرا سونا آقا میرا سونا تے سونے سونے نین علیمہ دا پیارا تے آمینہ دا چین لے جاؤں برا کنال تو ایک پل نہ دیر لا جبریل جا کے میرا محبوب لے گیا مالک دو جہاں دیوی مالک دو جہاں دیوی نہ اینا بچھوڑا سین علیمہ دا پیارا تے آمنہ دا چین میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیٹیاں واسطے بھی میرے پیغمبر غم خار بن کے آئے نے میرے پیغمبر دی آمد تو پہلے بچیاں نو زندہ درگور کر دیتا جاندا سی جے دے گھر بیٹا پیدا ہوندا خوشیاں منائیاں جاندیاں بیٹی پیدا ہوندی سالم او لوگ جڑے سن انہاں دے اندر اے گندی رسم پائی جاندی سی بیٹی نو زندہ زمین دے اندر دفن کر دیتا جاندا سی میرے پیغمبر دی آمد تو پہلے اللہ دے پیغمبر آئے نے آپ نے بیٹیاں دے سر تے دستے شبد رکھیا آپ نے لوگوں نو دسیا او لوگو اے بیٹیاں زحمت نہیں بلکہ رب دیاں رحمت ہوندیاں نے اللہ دے پیغمبر نے فرمایا من آلا جاریتین حتی تبلغا جیڑا بلوغا تک اپنیا دو بیٹیاں دی تربیت کرے گا پرورش کرے گا پالے گا پوسے گا جو خود کھاندا ہے اپنیا بیٹیاں نو بھی کھلاندا ہے جو خود پہندا ہے اپنیا بیٹیاں نو بھی پہناندا ہے انہاں دا خیال کردا ہے انہاں نو حقیر نہیں جاندا او خدا را بیٹیاں نو حقیر نہ جانیا کرو کئی ظالم بڑے بےمان بیٹیاں نو حقیر سمجھدے نے او تسی واقعیاں سنیاں ہوئے گا نمیاں والی دے علاقے دے اندر بچی پیدا ہوئی ہے شیر خار بچی دودھ پین والی نو اللہ اکبر ظالم باپ نے 5 فیر مار کے اپنی بیٹی نو مار
چھڑیا ہے اے تے کافر لوگ کر دے سنا آج دا مسلمان بھی کم کر رہا ہے میرے پیغمبر نے فرمایا دو بیٹیاں دی تربیت کرنو والا کل قیامت والے دن میرے نال جنت وچ فرمایا انج ہوئے گا جی میں دو انگلہ نال نال نے میرے پیغمبر نے دو انگلہ دا اشارہ کر کے فرمایا او چھے تربی دے باسیاں بیٹیاں اللہ دیاں رحمتاں ہویاں کر دیاں نے پھر میں آخر دے اندر پھر کیوں نہ محبت بدیدار کر دیا انہاں بیٹیاں نو پالنا پوسنا کوئی آسان کم نہیں ہے انہاں دی عزت دا خیال کرنا انہاں دے کھان پین دا انتظام کرنا ایویں نہیں نہ میرے پیغمبر نے بیٹیاں نو رحمت آکھیا بیٹی کرو رخصت ہو کے جائے نا اے منظر بڑا رکت امیز ہویا کردا ہے میری تساں دی اما جان سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ موجود ہے اللہ اکبر اے جناب حضرت سیدہ فاطمہ تو زہرہ رضی اللہ تعالی عنہ دا نکاح ہو گیا جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال اور رخصتی دا وقت آیا ہے اما خدیجہ سر تے موجود کوئی نہیں او لوگو ماں سر تے موجود کوئی نہیں حضرت ام سلمہ کہندیاں نے نی بیٹی فاطمہ آج اگر تیری ماں خدیجہ زندہ ہوندی اونوں کنے چاہ چڑھ جانے سی اونوں کنیاں خوشیاں ہوندیاں بڑے چاواں دے نال اپنی بیٹی نو رخصت کر دی اللہ دے پیغمبر نے سینے نال لایا ہے اللہ دے نبی فرماندے نے بیٹی فاطمہ میں تینوں تیاں والا میں تینوں ماماں والا بھی پیار دیاں گا تیرا باپ اللہ دا نبی تینوں باپ دی بھی محبت دے گا